پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں بندہ ایک گناہ کرے او دے دل دے اوتے ایک کالا ٹکا لگا دیتا جاندا ہے، کالا نقطہ لگا دیتا جاندا ہے، دوسرا گناہ کرے پھر کالا نقطہ لگا دیتا جاندا ہے، اگر وہ توبہ کر لوے معافی مانگ لوے تے او دے اس نقطے نو مٹا دیتا جاندا ہے۔ اگر بار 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 وہ غلطی کردا رہے گناہ کردا رہے، اسی جویں آنے چھوٹا جہا تے گناہ ہے، کیڑا بڑا گناہ ہے، چھوٹی جہی تے غلطی ہے، اے دی کیڑا ایڈی بڑی سزا ہے، اے دی کوئی گل ہے بھلا، چھوٹے چھوٹے گناہ کردا رہندا ہے، او دے دل تے نقطے لگدے رہندے نے، کالے نقطے تے کالے ٹکے لگدے رہندے نے، حتیٰ کہ او دا سارا دل کالا سوا ہو جائے۔ جدوں دل کالا سوا ہو جائے پھر نیکی تے بدی دی کوئی پہچان نہیں رہندی، پھر اچھائی تے برائی دی کوئی پہچان نہیں رہندی۔ شیطان وار کر دے بندے دے دل تے، اے کم بھی کر لے کوئی گل نہیں، اے کم بھی کر لے کوئی ایڈی کوئی گل، اے کیڑا گل ہے، چھوٹی جی گل تے ہے، اے کم تو کر لے کوئی مسئلہ نہیں۔ اے بندہ گناہ کرتا رہندا ہے حتیٰ کہ او دا دل اس طرح دا کالا ہو جاندا ہے، پھر جتنے مرضی بلنڈر ماردا رہے، پھر جتنے مرضی گناہ کردا رہے، او دے دل دے اوتے کوئی اثر نہیں ہوندا، او دے دل تے کوئی پریشانی نہیں ہوندی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں مومن بندہ ایمان والا بندہ ایک چھوٹا جہا گناہ کر لوے، چھوٹی جہی غلطی کر لوے، چھوٹی جہی کوئی نافرمانی کر لوے، مومن بندے کول جو ہی غلطی ہوے اونوں انج لگدا ہے جویں او دے سر دے اوتے پہاڑ ہوے۔ ایک بندے دے سر دے اوتے بھاری بھرکم پتھر یا پہاڑ ہوے تے او بندہ جلدی جلدی کرے گا میں نکل جاواں۔ یا مثال دے میں یہدیہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، کوئی بھی نیکی چھوٹی سمجھ کے زندگی دے اندر کدی بھی نہیں چھوڑنی چاہیے، اور کوئی بھی گناہ چھوٹا سمجھ کے زندگی دے اندر کدی بھی نہیں کرنا چاہیے۔ نیکی ہمیشہ خوشبو رکھ دی ہے اور برائی اور بدی ہمیشہ بدبو رکھ دی ہے۔ خوشبو تھوڑی بھی ہوئے فائدہ دیندی ہے، سکون پہنچاندی ہے، راحت پہنچاندی ہے، اور بدبو تھوڑی ہی کیوں نہ ہوئے تکلیف دیندی ہے، پریشان کر دی ہے، ٹینشن دیندی ہے۔ اسے لئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اچھی اور بری محفل دی مثال بٹھی اور خوشبو دے نال دیتی ہے کہ تسی کسے خوشبو بیچن والے دے کول، عطر بیچن والے دے کول بیٹھو، اگرچہ تسی خوشبو نہ بھی خریدو لیکن پھر بھی وہ خوشبو تانوں فائدہ دیندی رہے گی، سکون دیندی رہے گی، راحت ملدی رہے گی،
اور اگر تسی کسے بٹھی والے دے کول بیٹھو جنہیں اگ جلائی ہوئی ہے اپنی بٹھی دے اندر، اگرچہ تسی اس آگے ہاتھ نہ مارو یا کوئی ایسا کام نہ بھی کرو، لیکن پھر بھی وہ بھٹی تانوں سیک دیندی رہے گی، تکلیف دیندی رہے گی، پریشان کردی رہے گی۔ اس حدیث تو معلوم ہویا کہ نیکی چھوٹی ہو یا بڑی ہو اپنا اثر رکھ دیئے، اور گناہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے وہ بھی اثر رکھ دے۔ نیکی دی خوشبو ہوندی ہے اور گناہ دی بدبو ہوندی ہے۔ شیطان ہمیشہ ابن آدم تے حملے کردا ہے، لیکن اکثریت و حملے چھوٹے چھوٹے گناہ کروا کے کردا ہے۔ اے کم کیڑا ایڈا وڈا گناہ ہے، کر لے کوئی مسئلہ نہیں، اے کم کر لے ایڈا کوئی مسئلہ نہیں۔ یا کدی او اے جملہ بلوا کے کردا ہے، کسی نو نیکی دی دعوت دین جاؤ یا برائی تو روکنا چاہو تے اگوں پتہ کی آندے نے، گناہ کاری صاحب میں کرنا تانوں کی تکلیف ہے، غلطی میری ہے، پریشان تسی ہو۔ اے اساں مسجد دے زیر اہتمام ایک سگریٹ نوشی دے خلاف مہم چلائی نا، تے کئی بندیاں نال میں ملاقاتاں کیتیاں، الحمدللہ ثم الحمدللہ۔ کافی سارے دکاندار ایسے نے جنہاں دی بہت جلد اسی ایک فلیکس لگاواں گے اپنے پنڈ دے اندر، اپنے پنڈ دے چوک تے، اور کچھ میڈیکل سٹور ایسے نے جنہاں دی اسی فلیکس لگاواں گے اور انہاں نو خراج تحسین پیش کران گے، اور ہر جلسے اور ہر تقریر دے اندر انشاءاللہ میں انہاں دے واسطے دعاواں کراں گا اور انہاں نو خراج تحسین پیش کراں گا۔ جنہاں نے ساڑی بات من کے آکھیا بھئی اسی سگریٹ نہیں بیچاں گے، اسی کوئی مضر صحت دوائی نہیں بیچاں گے، یہ مہم اساں چلائی نا، تے کئی بندے مینوں کہن لگے قاری صاحب بیچ دے اسیاں وی تانوں کادی ٹینشن ہے۔ میں انہوں آکھے یار یہ جڑی ہے نا گناہ دا کام ہے، صحیح کو نہیں، جائز کو نہیں، تے حرام چیز ہے اور یہ دی کمائی بھی حرام۔ انہیں کہ میں کھانا نہ حرام، تانوں کیڑی پریشانی ہے؟ یہ گناہ دا کام میں کرنا نا، تانوں کیڑی ٹینشن ہے بھلا؟ تسی ایویں ٹینشن لئی پھر دیو، یہ تانوں ٹینشن نہیں لینی چاہیے۔ جڑی سانوں ٹینشن ہے نا وہ ٹینشن میں دسنی ہے انشاءاللہ اج دے جمعے، جڑی سانوں تکلیف ہے نا وہ تکلیف میں دسنی ہے انشاءاللہ۔ تے کئی والدین بھی اس وجہ تو بے فکر ہو کے گناہ دے کام کیتی رکھ دینے، چل میں کردہ پھردہ نا اولاد نو تے بچائی پہ آنا، اولاد تینج کوئی نہیں نہ کر دی، نشہ میں کرنا پتر تے نہیں نہ کردہ، بدکاری میں کرنا ہون میری اولاد بھی تے نہیں نہ کر دی، چلو رشوت لینا یا حرام خوری کرنا تے میں کرنا نا میری اولاد تے کوئی نہ کر دی، چلو اولاد دا مستقبل بنا لئیے، پھر آپ سسٹم ٹھیک ہو جائے گا، سیدھا ہو جائے گا۔ حضرت جی جڑی تسی برائی کر رہے ہو نا، جڑی تسی بدماشی کر رہے ہو نا، جڑی حرام خوری اور رشوت تسی کر رہے ہو نا، جو جھوٹ تسی بول رہے ہو نا، ایدہ اثر تہاڈی اولاد تے ہی نہیں بلکہ پورے معاشرے تے آندا ہے، پورے معاشرے تے آندا ہے۔ یہ بات میں اپنی طرفوں نہیں کر رہا، یہ بات اللہ دا قرآن وضاحت نال دس رہا ہے، یہ بات میں اپنی طرفوں نہیں کر رہا، یہ بات تے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ اے جڑا فساد، اے جڑی بد امنی، اے جڑیاں پریشانیاں، اے جڑیاں بیماریاں، اے جڑیاں ٹینشناں خشکی اور تری دے اندر آئیاں ہوئیاں نے، شہراں تے دیہاتاں دے اندر آئیاں ہوئیاں نے، ہر علاقے دے اندر اے جڑیاں بیماریاں پھیل گئیاں نے، اے جڑے جھگڑے زیادہ ہو گئے نے، اے جڑیاں لڑائیاں زیادہ ہو گئیاں نے، اے جڑا حسد تے بغض زیادہ ہو
گیا ہے، اے جڑے قتل عام ہو چکے نے، اے جڑے آپس دے اندر فسادات زیادہ ہو چکے نے، ظہر الفساد فی البر والبحر، اے خشکی اور تری دے اندر، شہراں اور دیہاتاں دے اندر، سمندراں اور خشکی دے اندر جگہ جگہ تے جڑا فساد برپا ہو گیا ہے، اے جڑے اللہ دی آزمائشاں تے عذاب آ رہے نے، اے جڑے اللہ پاک دی طرفوں امتحان آ رہے نے، اے جڑے سیلاب آ رہے نے، اے جڑیاں ملکی طور تے بیماریاں آ چکیاں نے، اے اکھاں دی بیماری جڑی پھیل چکی ہے تے ہر بندہ یہ دے تو متاثر ہے، اکثر گھراں دے افراد تے تو متاثر نے، لوگاں نے بڑی احتیاط بھی کیتی ہے لیکن پھر بھی یہ بیماری آ چکی ہے۔ اس تو پہلے بھی کئی بیماریاں آندیاں رہیاں جڑیاں وبائی مرض بندیاں رہیاں، جنہاں تو پورا معاشرہ متاثر رہا، جنہاں تو پورا معاشرہ پریشان رہا، جنہاں دی وجہ تو پورے معاشرے دے اندر ایک ہلچل مچی ہوئی سی۔ آخر دی وجہ کی سی؟ اللہ فرمانا بما کسبت ایدی الناس، اے انہاں دے اپنی کمائی سی، اے انہاں دے اپنے ہتھاں دے کیتے ہوئے کام سن، اے انہاں دے اپنے کیتے ہوئے عمل سن، اے انہاں دیاں نافرمانیاں تے معصیت تے گناہاں دی وجہ تو آئیاں نے بیماریاں۔ اے دا مطلب ہے جدوں بیماری آوے ایک بندہ پریشان نہیں ہوندا، اے جڑیاں وبائی امراض آئیاں نے ایک بندہ پریشان نہیں ہویا، کافی سارے لوگ پریشان ہوئے نے۔ ہن ہر بندہ تے گناہ نہیں کر رہا، ہن ہر بندہ تے نافرمانی نہیں کر رہا، اور ہر بندے دے اوتے اے سیلاب جڑا آیا سی ہر بندے دے واسطے عذاب تے نہیں سی بن کے آیا، کسے دے واسطے اے سیلاب عذاب بن کے آیا ہے، کسے دے واسطے اے سیلاب آزمائش بن کے آیا ہے، کسے دے واسطے اے سیلاب عبرت بن کے آیا ہے۔ جنہیں لوگ گناہگار سن، جڑے لوگ اللہ دے نافرمان سن، انہاں دے واسطے عذاب بن کے آیا ہے۔ جڑے لوگ نیک سن لیکن انہاں دے گھراں وچ بھی یہ سیلاب آ گیا ہے، انہاں دے واسطے سیلاب آزمائش بن کے آیا ہے۔ اور منو توانو جڑا اللہ نے محفوظ رکھے ہے، یہ ساڈے واسطے عبرت بن کے آیا ہے کہ تسی انہاں تو عبرت حاصل کرو۔ یہ جتنیاں بھی بیماریاں تے ٹینشناں تے پریشانیاں نے اصل وچ ساڈے گناہاں دی وجہ تو نے۔ اے تو مانا اے سمجھ آیا معاشرے دے وچ گناہ اثر رکھ دے نے، میں گناہ کر رہا ہوں، میرے گناہ دی وجہ تو صرف مینوں ہی پریشانی نہیں آئے گی بلکہ میرے اہل محلہ بھی پریشان ہوں گے، میرے نال دے قریبی لوگاں نوں ٹینشن ہوئے گی۔ جے اس طرح بات سمجھنا آوے، ایک بنی اسرائیلی روایت مشہور ہے، بنی اسرائیلی روایت دی نہ تکذیب کر سکتے ہو نہ تصدیق کر سکتے ہو، بطور عبرت سمجھن واسطے بات ٹھیک ہے۔ اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ السلام دعا کرن گئے ہوئے نے بارش دی، تے بارش دی دعا کر رہے نے، اللہ نے فرمایا موسیٰ ایک بندے دی وجہ تو بارش میں نہیں بھیج رہا، اے جڑی ساری قوم دے اندر قحط سالی آئی ہوئی ہے، اے جڑی ساری قوم بارش دی وجہ تو پریشان ہے کہ بارش نہیں پیاں دی، اے جڑی ساری قوم دیاں فصلاں مردیاں پیاں نے، تباہ ہویاں پیاں نے، اے جڑے جانور پریشان نے، اے جڑے انسان پریشان نے، انہاں سارے دی پریشانی دی وجہ ایک بندہ ہے جنہیں مینوں ناراض کیتا ہویا ہے، او دی وجہ تو میں بارش نہیں دے رہا، او دی وجہ تو پورے معاشرے دے اندر ٹینشن تے پریشانی آئی ہوئی ہے۔ موسیٰ نو کہو اے چلا جائے، جب تک اے جائے گا نہیں میں بارش دیاں گا نہیں۔ مشہور روایت ہے، ہن اگلی بات تے توجہ کرنا، اوتھے ہی بندے نے اپنے اللہ نال صلح کر لی، اوتھے ہی بندے نے دل ہی دل وچ اپنے رب نو منا لیا، اللہ پاک نے آسمان تو بارش بھیج دیتی ہے۔ اس بات تو سانو یہ بات سمجھ آئی کہ گناہ صرف بندے دی حد تک محدود نہیں رہندا، والد دے گناہاں دا اثر اولاد تے وی پیندا ہے، ماں دے گناہاں دا اثر اولاد تے وی پیندا ہے، انسان دے گناہاں دا اثر نال دے معاشرے تے اہل محلہ تے یہی سانو تکلیف ہے۔ اس وجہ تو اسی در در تے جا کے کہنے ہاں وے انج نہیں کرنا، انج نہیں کرنا، انج نہیں کرنا، کیونکہ تہاڈے گناہاں دا اثر سانو کھادی جاندا۔ مشہور بخاری شریف کے اندر روایت موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا او کشتی والے آپ صلی اللہ علیہ وسلم نے مثال دیتی، ایک بستی والے انہوں نے جبریل امین نو بھیجیا جا کے انہوں نے عذاب دے کے
عذاب دے کیا اللہ سونے عذاب جڑے جتھوں میں دے رہے ہیں ایتھے بڑا ایک نیک بندہ ہے کدی تیری نافرمانی نہیں کی تھی بڑا چنگا بندہ ہے اللہ نے فرمایا اے دے تو ابتدا کر عذاب دا آغاز ہی دے تو کر اللہ وجہ کی بندہ تے نیک ہے اے نیکی دا حکم نہیں دیندا تے برائی تو روکدا نہیں یعنی وہ بھی انہوں نے رگڑیا گیا کیوں بلا کیونکہ گناہاں دا اثر ہو سی گناہاں دا اثر پورے معاشرے جے میں اسی مثال دینے ہیں نا وہی سکیاں نال ساوے بھی سڑ جاندے نے انجی ہے نا سکیاں نال ساوے بھی سڑ جاندے نے اے جڑے بھی معاشرے گناہ ہو رہے ہیں نا یہ گناہ اپنا اثر رکھ دے نے پٹھی جی میں جل رہی ہوندی ہے نال والے بیٹھے انہوں تکلیف ہوندی ہے پاویں او نام ہی اگ بالن ڈے ہون نال والے بلدے بیٹھے ہوئے بندیاں نوں جویں چولہے دی اگ تے تکلیف ہوندی ہے جویں تسی کسے چولہے تے جا کے کھلو جو حالانکہ ایک بندہ تندور تے اگ بال کے بیٹھا ہے تسی تندور دے نال ہی جا کے کھلو جو پاویں تساں اگ نہیں مالی سیک آئے گا نا تانوں تکلیف ہوئے گی نا تانوں پریشانی ہوئے گی نا تانوں اسی طرح گھر دے وچ ایک بندہ گناہ کر رہا ہے پورے گھر والے دی وجہ تو پریشان ہوندے نے سارے گھر والےاں نوں دی وجہ تو ٹینشناں پہنچدیاں نے سارے گھر والے دی وجہ تو تکلیف اندر ہوندے نے یہ گناہاں دا اثر کس طرح ہوندا ہے سب تو پہلے گناہ دا اثر بندے دے ایمان تے ہوندا ہے بندے دے ایمان دے اوتے گناہاں دا اثر ہوندا ہے روایت بخاری اور مسلم شریف دے اندر موجود ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث پاک دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ چوری کرے مومن بندہ چوری کرے او دا ایمان او دے تو دور ہو جاندے او دے دل وچوں دا ایمان نکل جاندے جدوں کوئی مومن بندہ بدکاری تے زنا کرے او دا ایمان او دے دل وچوں نکل جاندے جدوں کوئی بندہ خیانت کرے او دا ایمان او دے دل دے وچوں نکل جاندے اور جدوں کوئی ڈاکو لٹیرا لٹن والا کسے نوں لٹ رہا ہوے اصلے دی بنیاد تے اپنے زور تے قوت تے طاقت دی بنیاد تے اپنے عہدے دی بنیاد تے اپنی زبردستی دی بنیاد تے اپنے پیسے تے دولت دی وجہ تو کسے نوں لٹ رہا ہوے غریب بندے نوں کسے کمزور نوں لٹ رہا ہوے او دا ایمان او دے دل وچوں نکل جاندا ہے اے دا مطلب اے گناہ دا پہلا اثر ہوندا ہے بندے دے دل وچوں ایمان نکل جاندا ہے بندے دے دل ایمان دا نقصان ہوندا ہے تے گناہ دا دوسرا اثر کی ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں بندہ ایک گناہ کرے او دے دل دے اوتے ایک کالا ٹکا لگا دیتا جاندا ہے کالا نقطہ لگا دیتا جاندا ہے دوسرا گناہ کرے پھر کالا نقطہ لگا دیتا جاندا ہے اگر وہ توبہ کر لوے معافی مانگ لوے تے او دے اس نقطے نوں مٹا دیتا جاندا ہے اگر بار بار وہ غلطی کردا رہے گناہ کردا رہے اسی جویں آنے چھوٹا جہا تے گناہ ہے کیڑا بڑا گناہ ہے چھوٹی جہی تے غلطی ہے اے دی کیڑا ایڈی بڑی سزا ہے اے دی کوئی گل ہے بھلا چھوٹے چھوٹے گناہ کردا رہندا ہے او دے دل تے نقطے لگدے رہندے نے کالے نقطے تے کالے ٹکے لگدے رہندے نے حتیٰ کہ او دا سارا دل کالا سوا ہو جائے جدوں دل کالا سوا ہو جائے پھر نیکی تے بدی دی کوئی پہچان نہیں رہندی پھر اچھائی تے برائی دی کوئی پہچان نہیں رہندی شیطان وار کر دے بندے دے دل تے اے کم بھی کر لے کوئی گل نہیں اے کم بھی کر لے کوئی ایڈی کوئی گل اے کیڑا گل ہے چھوٹی جی گل تے ہے اے کم تو کر لے کوئی مسئلہ نہیں اے بندہ گناہ کرتا رہندا ہے حتیٰ کہ او دا دل اس طرح دا کالا ہو جاندا ہے پھر جتنے مرضی بلندر ماردا رہے پھر جتنے مرضی گناہ کردا رہے او دے دل دے اوتے کوئی اثر نہیں ہوندا او دے دل تے کوئی پریشانی نہیں ہوندی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں مومن بندہ ایمان والا بندہ ایک چھوٹا جہا گناہ کر لوے چھوٹی جی غلطی کر لوے چھوٹی جی کوئی نافرمانی کر لوے مومن بندے کول جو ہی غلطی ہوے اونوں انج لگدا ہے جویں او دے سر دے اوتے پہاڑ ہوے ایک بندے دے سر دے اوتے بھاری برکم پتھر یا پہاڑ ہوے تے او بندہ جلدی کرے گا میں ایتھوں نکل جاواں یا مثال دے میں
ایک بندہ چھت تلے بیٹھا ہویا ہے تے انہوں لگے ہونے ہے چھت میرے تے گرے گی، مینوں دسو دروازے تک جان دی کوئی ٹینشن ہوئے گی؟ ایتھوں ہی جمپ مارن کے باریاں تھڑے میں نکل جائیے کسی طریقے۔ مومن بندے کو جدوں بھی غلطی ہوئے نا، جدوں بھی گناہ ہوئے نا تے اسے ٹائم دوڑ کے ہوندا ہے اللہ وال تے اللہ سونیا اے کیڑی دل وچ میں پھس گیا، اللہ سونیا اے کیڑے رستے تے میں نس کے ہوندا اس رستے تو اللہ وال توبہ کردا ہے، اللہ کولوں معافی منگدا ہے۔ تے جیڑا جیڑا بندہ فاسق ہوئے نا، فاجر ہوئے، جے دے دل تے ٹکے لگ گئے نے، جے دے دل تے موراں لگ گئیاں نے، اللہ دا قرآن ہے کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون، گناہ کر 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 اے دے دل نو زنگ آلود کر دیتا اللہ نے، اے دے دل تے مہر لا دیتی اللہ نے، پھر گناہ انو انج لگ دے جے میں نک تے مکھی بیٹھی سی اشارہ کر کے اڑا دیتا ہے، نک تے مکھی بیٹھی ہوندی ہے انج کر کے اڑا دیتی، اینو گناہ دی کوئی پرواہ نہیں رہندی، اینو گناہ دی کوئی فکر ہی نہیں رہندی۔ اللہ دے قرآن دیاں ایتاں تلاوت ہوندیاں رہن، اللہ دے قرآن پڑھدا رہے کوئی، اللہ تعالیٰ دے قرآن سنانا رہے کوئی، نبی پاک دیاں حدیثاں، پھر پتہ کیاں مولویاں دی گل وچ اثر ہی نہیں رہا اج کل نا، مسئلہ پتہ کی ہے مولویاں نوں نہ سمجھان دا ول ہی نہیں رہا ہن، اے نہیں سوچدا وی یار اینے بندے سن دے نے انہاں تے اثر ہو رہا ہے، او رو رہے سن، او اپنی زندگی تبدیل کر رہے سن، فلانا سن کے نمازی بن گیا، فلانا سن کے زکاة دینے والا بن گیا، فلانے نے سن کے روزے بھی رکھ لینے، فلانے نے اپنا اخلاق اچھا کر لیا، میں مولوی دے تے کیڑے کڈی ہونا، او دی گل وچ اثر نہیں رہا جی، ہن سمجھان دا او انداز نہیں رہا جی، ہن اصل وچ نا او خلوص نہیں رہا جی، ہن تے او اصل وچ برکت نہیں رہی، اے مولوی بس ادھر ادھر دیاں گلاں کر جاندے نے، او مول نہیں رہا ہن۔ میں اے تے سوچی ہونا، میں اے کیوں نہیں سوچدا، میرے دل نو انی کالک لگ چکی ہے، میرے دل تے ایسی مہر لگ چکی ہے، پڑھتے قرآن رہا سی، پڑھتے نبی پاک دا فرمان رہا سی، لیکن پھر بھی نہ میں تبدیل نہیں ہویا۔ کئی بندے بیٹھے ہوندے نے جمعے دے اندر، کئی بندے بیٹھے ہوندے نے تقریر دے اندر، تقریر جمعے دے اندر بیٹھے ہوندے نے، کان سن دے بھی نے، اکھاں ویکھ بھی رہیاں نے، دل دماغ تے سوچ بھی رہے نے، لیکن پھر بھی عمل دی توفیق یار انہوں آواز نو صاف کر مزمل اے تو ستا پہ ہے اللہ کو لگا وہ انہوں صاف کر انہوں آواز ادھر توجہ رکھنی۔ کئی بندے نا سندے پہ ہوندے نے، ویندے پہ ہوندے نے، ساری گل سمجھ بھی ہوندے لیکن عمل دی توفیق نہیں ملدی، عمل نہیں کر سکتے پہ۔ آخر دی وجہ کی ہوندی ہے؟ اللہ فرماندا ہے فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ۔ اصل انہاں دیاں اکھاں دے اوتے مہر نہیں لگی، اکھاں نال ویکھ بھی لیندے نے لیکن پھر بھی دل تے اثر نہیں ہوندا، وجہ اے وے اکھاں انہاں دیاں ویکھ رہیاں نے، اکھاں انیاں نہیں ہویاں، دل انا ہو چکا ہے، دل آپ ویندے نے فلانا مر گیا ہے لیکن پھر بھی موت یاد نہیں آندی، کیونکہ اکھاں نال ویکھ چکے نے، دل جو انا ہویا پہ دل تے جو مہر لگی پئی ہے کنجے ٹھیک ہون، اے دل تے مہر کیوں لگی ہے؟ دل انا کیوں ہویا پہ؟ دل بے اثر کیوں ہویا پہ؟ دل بے سکون کیوں ہویا پہ؟ او دی وجہ کی ہے؟ او دی وجہ یہ ہوئی ہے گناہ کر کر کے، غلطیاں کر کر کے، اللہ پاک دیاں نافرمانیاں کر کر کے انہاں دے دلاں تے مہر لگ دی گئی ہے، انہاں دے دل گندے ہوندے گئے نے، انہاں دے دل کالے ہوندے گئے نے، انہیں توبہ نہیں کیتی، انہیں معافی نہیں منگی، انہیں اپنی غلطی تسلیم نہیں کیتی، اس وجہ تو اللہ پاک نے اے دے دل تے مہر لا دیتی ہے، اے دے کل نیکی تے بدی دی پہچان کھو لئی ہے۔ حضرات دی وقار گناہ دا پہلا اثر بندے دے ایمان تے ہوندا ہے، گناہ دا دوسرا اثر بندے دے دل تے ہوندا ہے، تے گناہ دا تیسرا اثر بندے دے چہرے تے ہوندا ہے، بندے دے چہرے تے ہوندا ہے۔ کنج اللہ پاک نے قرآن کریم کے اندر اعلان فرمایا وہ وجوہ و وجوہ یومئذ علیہا غبرہ ترہقها قطرہ ہم الکفرۃ الفجرہ۔ کچھ لوگ ایسے نے جنہاں دے چہرے سیاہ ہو جان گے، جنہاں دے چہرے کالے ہو جان گے کل قیامت والے دن، کچھ لوگ ایسے ہون گے جنہاں دے چہرے نور دے نال چمک رہے ہون گے، بلدے پہ ہون گے، خوبصورت لگ رہے ہون گے۔ اے کیڑے لوگ نے جنہاں دے چہرے چمک رہے ہون گے؟ اللہ دے قرآن تے غور کرو تے پتہ چل رہے او لوگ جڑے نیکیاں کردے رہندے نے انہاں دے
چہرے چمک رہے ہوندے نے تے جڑے بار بار گناہ کردے رہندے نے گناہ دا اثر بندے دے چہرے تے ہوندا ہے کہ بندے دے چہرے تے اللہ ذلت نازل کر دیندا ہے رسوائی نازل کر دیندا ہے سیاہ کر دیندا ہے اللہ چہرے گندے چہرے اللہ کر دیندا ہے بلکہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بڑی خوبصورت بات لکھ دینے ان للحسنات نورا فی القلب اے جڑی نیکی ہوندی ہے نیکی دی وجہ تو دل بھی بندے دا نور ہو جاندا ہے وضیاء فی الوجہ نیکی دی وجہ تو بندے دا چہرہ بھی روشن ہو جاندا ہے وقوۃ فی البدن اور نیکی دی وجہ تو بندے دے بدن دے اندر بھی قوت طاقت آ جاندی ہے وزیادۃ فی الرزق اور نیکی دی وجہ تو بندے دے رزق دے اندر بھی اضافہ ہو جاندا ہے رزق بڑھ جاندا ہے ومحبۃ فی قلوب الخلق اور اللہ رب العالمین نیکی دی وجہ تو لوگاں دے دلاں وچ ایدی محبت پیدا کر دیندا ہے لوگ ایدے نال پیار کردے نے ابن عباس فرماندے نے گناہ دا نقصان ہوندا ہے گناہ دا نقصان ہوندا ہے بندے دا دل کالا ہو جاندا ہے اور بندے دا چہرہ سیاہ ہو جاندا ہے ایدے چہرے دا نور ختم ہو جاندا ہے اور گناہ دا تیسرا نقصان ہوندا ہے اللہ رب العالمین گناہ دی وجہ تو اینو کمزور کر دیندے نے قوت طاقت دے حوالے نال کمزور ہو جاندا ہے پتنی طور تے بندے دے اندر بیماریاں آ جاندیاں نے بیماریاں زیادہ ہو جاندیاں نے بیماریاں کافی ہو جاندیاں نے کدی کوئی بیماری کدی کوئی بیماری کدی کوئی ٹیسٹ کروا کدی کوئی ٹیسٹ کروا ایدی وجہ کی ہے گناہ دی وجہ نے گناہاں دی وجہ تو بندے دا جسم کمزور ہو جاندا ہے گناہ دی وجہ تو بندے دا جسم بیماریاں دا ڈھانچہ بن جاندا ہے اور چوتھا کی نقصان ہوندا ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے گناہ دی وجہ تو بندے دا رزق تنگ ہو جاندا ہے روزی تنگ روزی وچ تنگی آ جاندی ہے پنجواں کی نقصان ہوندا ہے اللہ پاک لوگاں دے دلاں وچ دی محبت کھو لیندا ہے کوئی بندہ اینو اپنے قریب کرن نوں تیار ہی کوئی نہیں کوئی بندہ اینو اپنے نیڑے لاون نوں تیار ہی کوئی نہیں کوئی بندہ ایدے نال نیکی کرن نوں تیار ہی کوئی نہیں کوئی بندہ ایدے نال بھلا کرن نوں تیار ہی کوئی نہیں او دی وجہ کیا ہے گناہ دا نقصان ہے گناہ دا پہلا نقصان ایمان ضائع ہو جاندا ہے گناہاں دا دوسرا نقصان بندے دا دل کالا ہو جاندا ہے گناہ دا تیسرا نقصان ہوندا ہے بندے دے چہرہ سیاہ تے کالا ہو جاندا ہے اور گناہ دا پنجواں نقصان کی ہوندا ہے بندے دا رزق تنگ ہو جاندا ہے بندے دے رزق دے اندر کمی آ جاندی ہے تسی کہو گے جیڑا بندہ حرام کھاندا ہے جیڑا بندہ رشوت لیندا ہے جیڑا بندہ دو نمبری کردا ہے جیڑا بندہ بے ایمانی او دے کول تے پیسہ ہی زیادہ ہے او دے کول تے مال ہی زیادہ ہے او دے کول تے دولت ہی زیادہ ہے رونقاں تے بہاراں لگیاں ہوئیاں نے اصل وچ مسئلہ اے نہیں اصل وچ مسئلہ اے نہیں حرام کھان والا بھی آٹے تے گندم دی روٹی کھاندا ہے حرام کھان والا بھی جڑے سالن حلال کھان والے کھاندے نے اے سالن حرام کھان والا کھاندا ہے لیکن فرق اے وے اللہ پاک جڑا حرام کھا رہا ہے جڑا گناہ کر رہا ہے جڑا بے ایمانی کر رہا ہے جڑا ٹھگی لا رہا ہے اے دے لقمے نو اے دے واسطے سزا بنا دیندے نے اے دے کھانے نو اے دے واسطے سزا بنا دیندے نے اے دی روٹی نو اے دے واسطے بیماری بنا دیندے نے اور جڑا جڑا بندہ حلال کھا رہا ہے اے دے لقمے نو اللہ اے دے واسطے غذا بنا دیندے نے اللہ اپنی رحمتاں دے دیندے نے بلکہ اللہ دے قرآن تے بھی غور کرو تے بات واضح ہو جاندی ہے اللہ پاک اعلان فرما رہے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ جڑا جڑا بندہ اللہ پاک دے کول ڈردا رہے گا گناہ تو بچدا رہے گا اللہ پاک ہر تنگی تو نو بچا لے گا اللہ بے حساب رزق عطا فرما دے گا تے جنے اپنے دل وچ اپنے اللہ دا ڈر پیدا نہیں کیتا جنے اپنے دل وچ اپنے اللہ دا خوف پیدا نہیں کیتا جنے اپنے رب کولوں ڈریا نہیں ہے جنا اپنے پروردگار کولوں ڈریا نہیں ہے اللہ دے رزق نو تنگ
کر دیندے نے پریشانیاں چونوں گھیر دیندے نے مشکلات تے پریشانیاں چ اضافہ کر دیندے نے حضرات دی وقار یہ 3-4 فائدے ہو گئے 4 نقصان ہو گئے گناہاں دے 4 فائدے ہو گئے نیکی دے یعنی سب تو پہلا نقصان بندے دا ایمان ضائع دوسرا نقصان دل مردہ ہو جاندا ہے تیسرا نقصان چہرے گندے تے سیاہ تے ذلت والے ہو جاندے نے چوتھا نقصان بندے دے رزق روزی وچ تنگی آ جاندی ہے کافی سارے نقصان دس سکدا کہ اپنے لئی بندے لئی آ جاندے نے لیکن میں معاشرے دے اندر گناہاں دا او نقصان دسنا ہے جڑا دوسریاں تے اثر رکھدا ہے صرف جڑے آندے نے نا میں غلطی کیتی ہے تینوں کی نشہ میں کرنا تانوں کی تکلیف ہے اے بدکاری میں کرنا تانوں جھوٹ میں بولیا تانوں کی تکلیف ہے بے ایمانی میں کیتی ہے تانوں کا دی ٹینشن ہے ہاں جی سانوں کی ٹینشن ہے پہلا نقصان کی ہوندا ہے معاشرے تے جڑا بندہ غلطی کردا ہے جڑا بندہ بے ایمانی کردا ہے جڑا بندہ گناہ کردا ہے جڑا بندہ 2 نمبری کردا ہے معاشرے تے کی نقصان ہوندا ہے سب تو پہلا نقصان او دی اولاد تے ہوندا ہے او دے بچیاں تے ہوندا ہے آپ نشہ کردے ہو تے بچیاں نو بچائی پھردے ہو تواڈے بچیاں نو نقصان ہو رہا ہے آپ بے ایمانی کردے ہو تے بچیاں نو بچائی پھردے ہو نہیں بچ سکدے انہاں نو نقصان ہو رہا ہے اللہ دے محبوب پیغمبر دی حدیث صحیح مسلم دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل مولود یولد علی الفطرہ ہر پیدا ہون والا بچہ ہر پیدا ہون والا بچہ اسلام تے پیدا ہوندا ہے نیکی تے پیدا ہوندا ہے اچھائی تے پیدا ہوندا ہے یعنی ہر پیدا ہون والا بچہ جڑا ہوندا ہے وہ نیک پیدا ہوندا ہے چنگا پیدا ہوندا ہے اچھا پیدا ہوندا ہے صالح پیدا ہوندا ہے پھر او دا معاشرہ انہوں خراب کر دیندا ہے پھر او دے گھر دا ماحول انہوں خراب کر دیندا ہے او دے والد دی تربیت انہوں خراب کر دیندی ہے او دے والد دا کردار خراب کر دیندا ہے او دی ماں جی دا کردار انہوں خراب کر دیندا ہے اے دا مطلب یہ نہیں ہویا کہ میں گناہ کردا میری اولاد تے اثر نہیں ہوئے گا بلکہ اثر ہوئے گا تے ضرور ہوئے گا نبی پاک دی حدیث وچوں سمجھا رہے ہیں اولاد تے اثر آپ نشہ چھڈے گا تے تیری اولاد چھڈنا ہے آپ جھوٹ چھڈو گے تو تہاڈی اولاد چھڈے گی آپ سونا اخلاق بناؤ گے تو تہاڈی اولاد دا اخلاق سونا ہوئے گا آپ تہاڈا کردار چنگا ہوئے گا تو تہاڈی اولاد دا کردار چنگا ہوئے گا اگر تہاڈا اخلاق کردار چنگا نہیں پھر تہاڈی اولاد تے اس کردار دا اثر پیدا ہوئے گا کیونکہ نبی پاک نے تے یہی فرمایا ہر پیدا ہونے والا بچہ کس چیز سے پیدا ہوتا ہے اسلام تے پیدا ہوندا ہے نیکی تے پیدا ہوندا ہے اچھائی تے پیدا ہوندا ہے اینو برائے دے والدین دا کردار کر دیندا ہے اینو برائے دے گھر دا ماحول کر دیندا ہے اے جڑیاں اولاداں بگڑ گئیاں نے اے تواڈے میرے اخلاق تے کردار دی وجہ تو بگڑ گئیاں نے بد اخلاقی ہے اخلاق دی کمی ہے کردار بھڑا ہے اس وجہ تو بگڑ گئیاں نے اگر اسی ٹھیک ہو جائیے نا تے ساڈا معاشرہ ٹھیک ہو جائے گا اچھا پہلا تے اثر گناہ دا بندے دی اولاد تے ہوندا ہے معاشرے دے حوالے نال دوسرا اثر کے دیتے ہوندے نال رہن والے فرشتیاں تے بھی اثر ہوندے اے جڑے فرشتے اللہ دی نورانی مخلوق اے معصوم عن الخطا مخلوق اے غلطی تو پاک مخلوق جڑے آسمان تو اللہ دے بھیجے ہوئے جنتی فرشتے نے جڑے تہاڈے میرے نال نے جنہاں تہاڈی میری حفاظت کرنی اللہ دے حکم تے اللہ دے اذن دے نال انہاں تے بھی نقصان انہاں تے بھی اثر ہوندا ہے کس طرح دا اثر ہوندا ہے نبی پاک نے فرمایا جدوں بندہ جھوٹ بولدا ہے جھوٹ بولنا گناہ ہے جھوٹ بولنا اللہ دی نافرمانی ہے جھوٹ بولنا اللہ دے نبی دی نافرمانی ہے جیڑا بندہ جدوں جھوٹ بولدا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فرشتے اس بندے دی اس جھوٹ دی بدبو دی وجہ تو اس جھوٹ دی گندگی دی وجہ تو 1 میل دی مسافت تو دور ہو جاندے نے یعنی جھوٹ بولن دے نال گناہ کرن دے نال بندے دے اندر اتنی بدبو آ جاندی ہے اے صرف نال کندھیاں تے بیٹھے فرشتیاں نو متاثر نہیں کردی بلکہ 1 میل دور فرشتے اس وجہ تو جاندے نے کیونکہ اے دی بدبو تے گندگی تے اے دا اثر 1 میل
میل تک جانا ہے تے 1 میل دے اندر جتنے بھی لوگ شامل ہیں اے دے جھوٹ دا اثر انہاں تک جا رہے ہیں، اے دے گناہ دا اثر انہاں تک جا رہے ہیں، اے دی نافرمانی دا اثر انہاں تک جا رہے ہیں۔ تے تیسرا اثر معاشرے تے کس طرح ہوگا ہے؟ جدوں بندہ بے ایمانی کرے، جدوں بندہ گناہ کرے، جدوں بندہ غلطی کرے، تیسرا اثر نبی پاک صلی اللہ علیہ وسلم پتھراں تے بھی اثر ہوندا ہے بندیاں دی گناہاں دا۔ تسی آنا میں غلطی کرنا تانوں کی ہے، سانوں ٹینشن اے وے کہ تیری بدکاری دی وجہ تو پورا معاشرہ پریشان ہے، تیری بدکاری دی وجہ تو سیلاب آئے ہوئے نے، تیری بدماشی تے 2 نمبری دی وجہ تو اللہ ناراض ہویا پیا، تہاڈی ہی بے ایمانی دی وجہ تو اے جڑے گناہگار بندے نے پتھراں تے بھی اثر پیندا ہے، پتھراں تے بھی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں اللہ پاک نے حجر اسود جنت اے جنتی پتھر ہے حجر اسود جنت تو زمین تے بھیجیا، اے حجر اسود دودھ تو بھی زیادہ سفید سی، دودھ تو بھی زیادہ چٹا سی، ایڈا خوبصورت پتھر سی، لیکن ہون رنگ کالا۔ حجر اسود کہندے ہی کالے دی، اسود انہوں کہندے نے جیڑا سب تو زیادہ کالا ہوئے۔ عربی دے اندر اسود کینوں کہندے نے؟ جیڑا ایک ہوندہ ہے سودا کالا، ایک ہوندہ ہے اسود یعنی سب تو زیادہ کالا۔ حجر پتھر حجر اسود یعنی سب تو زیادہ کالا پتھر، حالانکہ اے جڑا حجر ہے آسمان تو سفید آیا سی، آسمان تو چٹا آیا سی، آسمان تو دودھ تو بھی زیادہ سفید سی، لیکن ہون سارے پتھروں تو زیادہ کالا کیوں ہو گیا ہے؟ ہون اسود کیوں ہو گیا ہے؟ نبی پاک نے فرمایا ابن آدم دے گناہ دی وجہ تو ایک کالا ہو گیا ہے، اے ابن آدم دیاں اللہ دیاں فرمانیاں دی وجہ تو پتھر تے بھی گناہ دا اثر جاندہ ہے، ایک کالا ہو گیا ہے ابن آدم دے گناہ دی وجہ تو۔ اے دا مطلب اے ہویا کہ پہلا اثر بندے دا اولاد تے پہندے گناہ دا، دوسرا اثر بندے دے گناہ دا فرشتیاں تے پہندے، تیسرا اثر بندے دا گناہ تے معاشرے تے پہندے، یعنی ظاہر الفساد فی البر والبحر۔ اے جتنی بھی ٹینشن تے پریشانیاں نے بندیاں دے گناہاں دی وجہ تو نے۔ چوتھا اثر بندے دے گناہاں دا، چوتھا اثر بندے دے گناہاں دا پتھراں تے پہندے، تے پنجواں اثر بندے دے گناہاں دا اللہ دی ساری زمین تے پہندے، اے مٹی تے بھی اثر پہندے بندے دے گناہاں دا۔ بندہ کھڑا ہے تھے غلطیوں نے اپنے گھر دے اندر کیتی ہے، لیکن قبر تک اثر جاندے، قبر تک اثر جاندے، قبر دے اندر بھی اثر ہوئے گا بندے دے گناہاں دا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا تے کسے دی قبر دیاں کنداں ٹھنڈیاں ٹھار ہون گیاں، یا تے کسے دی قبر سکون تے راحت دا باعث بن جائے گی، یا کسے دی قبر جہنم دے گڑیاں وچوں گڑا ہوئے گا، یعنی بلدی پئی ہوئے گی، سڑدی پئی ہوئے گی۔ بندے گناہ اپنے گھر وچ کیتے نے، بندے گناہ دوسری جگہ تے کیتے نے، لیکن قبر دی اکبر والی جگہ بلدی پئی ہے۔ کیوں؟ کیونکہ گناہاں دا اثر قبر تک جاندا ہے، گناہاں دا اثر زمین تے بھی ہوندا ہے، گناہاں دا اثر مٹی تے بھی ہوندا ہے، گناہاں دا اثر زمین تے بھی ہوندا رہندا ہے۔ بلکہ ساڈی جماعت دے عظیم مبلغ تے عظیم خطیب نے جنہاں دا نام حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ تعالی آف اکاڑا، وہ اپنے استاد جی مولانا شیخ الحدیث عبدالحلیم شرر رحمت اللہ علیہ دا واقعہ سنا میں نے۔ شیخ الحدیث سن، اللہ دے دین دے بڑے دائی سن، وفات پا چکے نے، اللہ انہوں تے کروڑا نعمتہ نازل فرماوے، دین دی تعلیم پڑھان والے سن تے حدیثاں پڑھان والے سن۔ او فرماندے نے اسی طالب علمی دے دور دے اندر اپنے استاد جی دے کول سبق پڑھ رہے سن، ایک بندہ بزرگی دی عمر والا ہے، بابا جیا بندہ ہے تے بوڑھا قسم دا بندہ ہے، ساڑھے استاد جی کو لا گیا، آگے کہنے لگا استاد جی ذرا مہربانی تے کرے آجے، ذرا مہربانی تے کرے آجے، میں نے نماز تے سکھا جو، میں نے نماز کوئی نہیں آندی۔ مولانا عبدالحلیم شرر رحمت اللہ علیہ فرمانے نے نال بیٹھے ہوئے طالب علم ہس پے، یار انی بزرگی دی عمر وچ اینو نماز پڑھنی نہیں آندی، اے دا مطلب ہے نے کدی نماز پڑھی کوئی نہیں، اے دا مطلب ہے کدی نماز دے لینے گیا ہی کوئی نہیں۔ تے آندے نے جی جی او
बुजुर्ग कहने लगा मैं कदी भी नमाज नहीं पढ़ी। अच्छा फिर हुण क्यों नमाज पढ़न आ गए, हुण की वजह बनी है? ये जवाब देने लगा मैं गोरखा ना, मैं कब्रां खोददा वां, मैं कब्रां बनाना वां, जिंदगी हो गई है कब्रां खोददे आ, जिंदगी हो गई है कब्रां बनाने आ। लेकिन एक वाक्य ने मेरी जिंदगी तब्दील कर दी है, एक वाक्य ने मेरी जिंदगी दे अंदर चेंज ले आंदा। की जी? कहने लगे एक दिन दो कब्रां दा सानू आर्डर आया, दो कब्रां बनाओ। असी दो बंदे कब्रां बनाने वाले होंदे सा, कब्रां बना के असां दो कब्रां बना लईयां ने। दो कब्रां तैयार करने तो बाद एक मेरा दोस्त कहने लगा मैं अपने घर जा रहा हां ते जदों वोरा सा आणगे उन्हां दियां मय्यतां इस कबर दे अंदर दफनवा के ते वापस आ जाई। आंदे ने थकावट सी, मैं एक कबर दे उत्ते मिट्टी जड़ी कड्डी होई सी, ठंडी ठंडी मिट्टी सी, ओदे उत्ते सौ गया वां। थोड़ी जी देर गुजरी है ते मैनूं नींद आई है, इंज लगदा सी जिवें अग भड़क उठी है, इंज लगदा सी जिवें इस मिट्टी दे विच अग बलन लई है। आंदे ने मैं बेदार हो के उठ के मैं परेशान होया, लेकिन इतना डर नहीं लगा क्योंकि हर रोज कब्रां बनाई दियां सन, जिंदगी तो कब्रां बनांदा आ रहा सा। मैं आख्या कोई ख्वाब आया होएगा, मामूल दा वाक़या होएगा। फिर दूसरी कबर वाल दरख्त दी छां आ गई सी, मैं दूसरी कबर ते सौ गया, वो कबर दी मिट्टी सी जड़ी ओदे उत्ते सौ गया। सुकून दी नींद आई है, जिंदगी भर इंज दी सुकून दी नींद मैनूं कदी नहीं आई। इतनी सुकून दी नींद आई है कि मैयत दे वरासा ने मैनूं आके उठाया। आओ जी केड़ी कबर है साडी? आंदे ने पहली कबर दे अंदर जेड़े बंदे नूं दफनवाया, जेड़ी चो मैनूं अग महसूस हो रही सी, मैं ओदे बारे पूछया बंदा कौन सी ते की करदा सी? कोई बोलदा नहीं, चुप ने सारे, क्योंकि बंदा गुनाहगार सी, बंदा अल्लाह दा नाफरमान सी। ते इनू दफनवा के दूसरी कबर दे वरासा भी आ गए। मैं आखे बंदा की करदा सी? हर बंदे दी जुबान ते वही जुमले सन, बड़ा चंगा बंदा सी, नेकोकार बंदा सी, 5 वक्त दा नमाजी सी। मैं समझ गया वा जेड़ा बंदा नमाजी ते नेकियां करने वाला होवे अल्लाह ओदी कबर नूं ठंडा ते सुकून वाला बना देंदा है, और जेड़ा बंदा गुनाह करने वाला होवे अल्लाह ओदी कबर नूं अग बना देंदा है। पहले सुनदे हुंदे सा, अज समझ के आ गया। इस वजह तो बुढ़ापे दी उम्र च अज नमाज सिखण आ गया वा, अज नमाज दी तालीम हासिल करन आ गया वा। मैनूं नमाज सिखा दो ताकि मेरी कबर ठंडी हो जाए। इहदे तो मुराद, इहदे तो माना समझ बंदे दे गुनाह दा असर कबर दी मिट्टी ते भी होंदा है, बंदे दे गुनाह दा असर जमीन ते भी होंदा है। बल्कि हजरत इमाम मुजाहिद रहमतुल्लाह अलैह फरमांदे ने जदों अल्लाह दी जमीन दे उत्ते कहत साली आ जाए, बारिशां ना आ रही होण, कहत साली दी वजह तो, बारिशां ना आउण दी वजह तो ये जेड़े जमीन दे चौपाए ने यानी जानवर ने, जमीन दे अंदर रहने वाले परिंदे ने, जमीन दे अंदर रहने वाले जानवर सारे उस बंदे दे उत्ते लानतां भेजदे ने। जेड़ा बंदा गुनाह करदा है, गुनाहगार बंदे दे उत्ते लानतां भेजदे ने। पूछया गया इमाम साहब ये लानतां क्यों भेजते ने जानवर, ये लानतां क्यों भेजते ने परिंदे? आखिर ओदी वजह क्या है? इमाम साहब फरमान लगे, इमाम साहब फरमान लगे इस वजह तो लानतां भेजते ने क्योंकि गुनाह दी वजह तो आसमान तो अल्लाह बारिशां रोक देंदे, प्यासे हो जाते ने, परेशान हो जाते ने। बारिशां ना आने दी वजह तो घास नहीं उगदा, हरियाली खत्म हो जाती है। इस वजह तो इहदे ते लानतां भेजते ने। इहदा मतलब होया ये गुनाह करने वाले बंदे दा असर पूरे मुआशरे ते भी होंदा है, अल्लाह दी जमीन ते भी होंदा है, बंदे दी औलाद ते भी होंदा है, अहले मुहल्ला ते भी होंदा है, पिंड वाले ते भी होंदा है, सारे इलाके ते होंदा है। इस बात तो समझ आया जरूरी है अज दे वक्त दे अंदर, जरूरी है अज दे दौर दे अंदर जेदे गुनाह दा असर पत्थरां ते होंदा है, जेदे गुनाह दा असर फरिश्तियां ते होंदा है, जेदे गुनाह दा असर ईमान ते होंदा है, जेदे गुनाह दा असर चेहरे ते होंदा है, जेदे गुनाह दा असर दिल ते होंदा है, जेदे गुनाह दा असर जमीन ते होंदा है, जेदे गुनाह दा असर कब्र ते होंदा है, जेदे गुनाह दा असर जानवरां ते होंदा है, जेदे गुनाह दा असर
पत्थरां ते आउंदा उस बंदे नूं गुनाहां तो बच जाना चाहिए, उस बंदे तो गुनाहां तो रुक जाना चाहिए, उस बंदे नूं गुनाहां तो तौबा कर लेनी चाहिए। ते तुहाडा भी हक बनदा है उस बंदे नूं गुनाहां तो रोको, उन्हों दूरी इख्तियार करवाओ, दावत देंदे रहो भाई गुनाह नहीं करना, भाई ये अमल नहीं करना, तेरी वजह तो ही साडे अल नहूसतां आईयां पईयां ने, तेरी वजह तो ही ते बारिशां नहीं आउंदियां पईयां, तेरी वजह तो ही ये जेड़े आंदे ने ना तुहानू की तकलीफ है, सानू ये तकलीफ है बदअमनी ते बेबरकती आई इन्हां दी वजह तो पई। अल्लाह ताला कुरान करीम दे अंदर ऐलान फरमांदे ने वलौ अन्ना अहलल कुरा, अगर ये बस्ती वाले अल्लाह रब्बुल आलमीन अल्लाह ते आमनु अल्लाह ते ईमान ले आन वत्तकू और अल्लाह तो डर जान लफतहना अलैहिम बरकातिम मिनस समाई वल अर्ज, फिर असी आसमान तो भी बरकत दे दरवाजे खोल दईए, फिर असी जमीन तो भी बरकत दे दरवाजे खोल दईए। ये आसमाना तो जेड़े बरकत दे दरवाजे बंद ने, ये जमीन तो जेड़े बरकत के दरवाजे बंद ने, क्या मतलब आसमान तो सुकून नहीं आ रहा, बारिशां अल्लाह दी रहमत दियां नहीं आ रही, बरकत ते रहमत अल्लाह दी नहीं आ रही, और जमीन ते असी बड़ी मेहनत के बावजूद साडियां फसलां नहीं हो रही, जो फसलां होंदियां ने साडी पूरी नहीं पई पैंदी, बेबरकती आई हुई है, महंगाई जितनी आई हुई है, बदअमनी जितनी आई हुई है, और जमीन ये आसानियां साडे लई सुकून उगण दी बजाय बीमारियां ही बीमारियां आ रही ने, ओदी वजह साडे गुनाहां दी नहूसत है, ओदी वजह गुनाह मुआशरे दे अंदर रहने वाले अफराद दे गुनाहां दी नहूसत है, इस नहूसत ने पूरे मुआशरे नू खराब किया होया है, लिहाजा जरूरी है इस मुआशरे दे विचों गुनाहां दी नहूसत खत्म की जाए, अल्लाह दी तरफों आसमान तो रहमत आएगी, जमीन तो भी अल्लाह बरकत दे दरवाजे खोल देगा, जरूरी है। इस वजह तो असी आने सिगरेटां नहीं वेचण देनियां, ये सिगरेट ते असी नहीं खलोते, मतलब बंदा हर कहता रहे हर बारी सिगरेट का रगड़ा है, ये इब्तिदा है, ये इब्तिदा है। सिगरेट तो ही बंदा चरस से आंदा है, सिगरेट तो ही बंदा शराब ते आंदा है, सिगरेट तो ही बंदा आइस ते पाउडर ते आंदा है, और सिगरेट ये नशे तो ही बंदा चोरियां करदा है। चोर जेड़े नशेई होंदे ने अपने घर का माल नहीं छड्डदे ते हमसाया ना की छड्डना, तुसीं आंदे हो ना मैनू कोई नहीं, मेरा कोई मसला, मेरी औलाद ठीक है भाई, तेरी औलाद ठीक है, जे हमसाए दी खराब है तो ओदे असर भी तेरे घर ते पैण दिया, लिहाजा हमसाए दी भी सलाह जरूरी है, अपने रिश्तेदारां दी भी सलाह जरूरी है, पूरे पिंड वालियां दी सलाह जरूरी है। और मैं सलाम पेश करना अपने पिंड वालियां नूं जिन्हां अल्हम्दुलिल्लाह एक तहरीक चलाई है, साडे पिंड दीयां काफ़ी सारियां दुकानां अल्हम्दुलिल्लाह नमाज ते अजान टाइम बंद हो जांदियां, और ये मुबारकबाद दे मुस्तहिक हो तुसी मस्जिद निमरा वाले, इत्थों ही आवाज़ बुलंद हुई है हमेशा अल्हम्दुलिल्लाह, इत्थों ही आवाज़ बुलंद हुई है। और अल्हम्दुलिल्लाह भाई मलिक शफीक साहब ने और इस तरह भाई यासर मलिक यासर, उन्होंने दोनों भरावां ने पिछले हफ्ते असां दो दुकानां नूं टारगेट बनाया सी, उन्होंने भी वादा कर लिया इंशाअल्लाह असीं अपनी दुकानां ते सिगरेट नहीं बेचांगे। कहन लगे जिहड़ा स्टाक पिया ना ये मुका लैण दिओ, या जिहड़ा पिया तुसीं चुकवा लो इंशाअल्लाह, ते असीं इस तो बाद नहीं बेचांगे। ते मैं उस सफ़र ते रहा इंशाअल्लाह बहुत जल्दी वो स्टाक खत्म करा के चुकवा के साडे इंशाअल्लाह पिंड दी हर दुकान तो सिगरेट नहीं विकेगी, आखो इंशाअल्लाह। नशा खत्म होएगा, बदअमनी खत्म होएगी, नशा खत्म होएगा, चोरी खत्म होएगी, नशा खत्म होएगा, डकैत अगे भी साडे प्लान है ने, वो भी इंशाअल्लाह असीं शेयर करांगे। मैं चाचू अब्बास साहब भाई शबीर साहब इन्हां दी दुकान ते नहीं विकदी सिगरेट, अल्हम्दुलिल्लाह भी मुबारकबाद दे मुस्तहिक ने। भाई जवेद खालिद संघेड़ा जिन्हां नूं भाई नन्ना कहंदे ने, वो अल्हम्दुलिल्लाह उन्हां अपनी दुकान ते सिगरेट खत्म कर दी, वो बेचते ही नहीं शुरू तो ही, अल्हम्दुलिल्लाह असीं उन्हां लई भी दुआवां करदे हां, अल्लाह उन्हां नूं बरकत दे। दीगर जितने अहबाब किसी का नाम आउंदा है, डॉक्टर अफजाल साहब मैनूं कहण लगे कोई मुजीरे सेहत और कोई नौजवानों नूं खराब करने वाली दवाइयां चीज़ां इंशाअल्लाह नहीं विकणगियां, अल्लाह इन्हां नूं भी बरकतां दे दे। मुआशरे दे अंदर सब तो बड़ी बदअमनी दी वजह गुनाह ने, और इन्हां गुनाहां दी वजह तो अल्लाह कौमां दियां कौमां तबाह कर देंदा। सब तो पहले अल्लाह पाक ने, सब तो पहले अल्लाह पाक ने आसमान तो भी और जमीन तो भी जिस कौम नू अजाब भेज के तबाह कीता, वो कौम सैयदना हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम दी कौम सी। साडे इलाके दे अंदर अजाब आवे, सैलाब आवे, किसे महल्ले या किसे किसे इलाके तक महदूद रहिंदा है, लेकिन वो अजाब सी सिवाए उन्हां चंद 80 बंदियां दे, 80 दे करीब गालबन बंदे सन, उन्हां बंदियां तो इलावा जमीन पूरी ते सैलाब आ गया। ओ तनूर जिन्हां तनूरां तो रोटियां पकाउंदे सन,
او تنور اگ جڑے بھڑکاؤندے ہوندے سن اتھوں اگ بھڑکن دی بجائے پانی نال بھر گئے سن پانی دے نال بھر گئے سن اللہ پاک آپ اعلان فرما رہے ہیں فلما جاء امرنا وفارت النور اللہ پاک نے آسمان تو بھی عذاب بھیجیا زمین تو بھی عذاب دیتا او دی سب تو بڑی وجہ کی سی کیونکہ وہ اللہ دے نال شرک کر دے ہوندے سن جڑے جڑے لوگ اللہ دے نال شرک کر دے ہون اللہ انہاں تے عذاب بھیج دیندا ہے اللہ انہاں نوں سیلاب دے دیندا ہے شیطان سانو نمازاں تو نہیں روکدا بلکہ نمازیاں تو بھی شرک کرائی ہوندا ہے شیطان سانو نیکیاں تو نہیں روکدا بلکہ نیکاں کولوں بھی شرک کروائی ہوندا ہے نیکاں نوں بدعتاں کروائی ہوندا ہے اے دی وجہ تو اللہ دے عذاب نے دوسرا اللہ دا عذاب کس وجہ تو ہوندا ہے اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا اللہ فرماندا ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ اس وجہ تو فتنے آئے نے اس وجہ تو عذاب آئے نے اس وجہ تو ٹینشن آئیاں نے کیونکہ تسا رسول پاک دا طریقہ چھوڑ کے اللہ دے نبی دی سنت دے مخالف عمل کرن لگ پئے ہو ہن آپ چھان بین کر لینی ہے اپنے روزانہ دے معمولات دے اندر صبح تو لے کے شام تک میری زبان بھی چل رہی ہے میری آنکھاں بھی چل رہی نے میرے ہاتھ بھی چل دے نے کتنے کتنے کم میں سنت دے مطابق کردا تے کتنے کتنے کم میں سنت دی مخالفت دے اندر کردا نبی علیہ السلام دی آخری حدیث سناواں اور بات ختم کراں ایدی انشاءاللہ تفصیل پھر کسے بلکہ ٹائم ہو گیا انشاءاللہ اے حدیث بھی نا اگلے جمعے چ دی انشاءاللہ تفصیل بیان کر دیاں گے ہلے صرف آج دے جمعے چ یہی گل دسی میں آکھیا سی نا 1:30 بجے مکا دیاں گے تے انشاءاللہ آج 1:30 بجے جمعہ مکا دینے اللہ عمل دی توفیق عطا فرمائے آج دے جمعے چ پہلی گل اے دسیے بھئی اے جڑے گناہ ہوندے نے نا اے بھی اثر رکھ دے نے تے نیکی بھی اثر رکھ دیئے کوئی گناہ چھوٹا سمجھ کے چھڑنا کرنا نہیں چاہیے اور کوئی نیکی چھوٹی سمجھ کے چھڑنی نہیں چاہیے ہر نیکی کرنی ہے تے ہر گناہ تو بچنا ہے پاویں چھوٹا ہوئے یا بڑا ہوئے تے بندے دے گناہاں دا اثر سب تو پہلے تے او دے اپنے ایمان تے ہوندا ہے دوسرے نمبر تے او دے دل تے ہوندا ہے ویکھو نا دل نیکی وال نہیں ہون خرچ اسی کرنے ہیں روزانہ پیسے ہزاراں اسی خرچ کر جانے ہیں لیکن اللہ دی راہ تے سانو نہیں خرچ کرن دا دل کردا اسی روزانہ اپنے زبان تو کنے جملے بولنے ہیں لیکن چنگائی دا جملہ ساڑی زبان بولن دی طاقت نہیں رکھ دی ساڑے ہاتھ نال کڈے کڈے کام ہوندے نے لیکن نیکی دا کام اسی کر اصل وچ مسئلہ اے وے دلاں تے موہراں لگیاں ہوئیاں نے میں تانوں قرآن دی وچوں آیت سنا چکا کہ اللہ فرماندا ہے اکھاں انیاں نہیں ہوندیاں بلکہ دلاں تے مہر لا کے دل انے ہو جاندے نے دل زنگ آلود ہو جاندے نے اور تیسرا نقصان بندے دے چہرہ سیاہ اللہ کر دیندا ہے گناہاں دی وجہ تو نیکی نہ کرن دی وجہ تو اللہ دیاں نافرمانیاں دی وجہ تو بندے دے چہرے تے ہوندا ہے اور پنجواں نقصان بندے دا جسم کمزور ہو جاندا ہے بدن کمزور ہو جاندا ہے چھواں نقصان اے وے بندے دا رزق روزی اللہ تنگ کر دیندا ہے اللہ پریشانیاں ودا دیندا ہے اے نقصان بندے دے اپنے لئی نے لیکن معاشرے تے کیڑے نقصان ہوندے نے سب تو پہلا نقصان بندے دے گناہاں دا اثر اودی اولاد تے ہوندا ہے ہر بچہ پیدا ہون والا نیک پیدا ہوندا ہے لیکن برائی کس وجہ تو ہے کیونکہ اے نے خود برائی کیتی ہے لہذا تسی چاہندے ہو اولاداں نیک ہون پہلے اپنے آپ تو بے ایمانی چھڈی پے گی پہلے اپنے آپ نو ٹھیک کرنا پے گا انشاءاللہ اللہ اپنی رحمتاں فرما دے گا اور دوسرا نقصان پتھراں تے ہوندا ہے جڑے پتھر نے وہ بھی سیاہ ہو گئے نے ساڈے گناہاں دی وجہ تو ساڈی معصیت دی وجہ تو تیسرا نقصان تیسرا اثر انہاں فرشتے ہو گئے ہوندا ہے فرشتے بھی ساڈے گناہاں دی وجہ تو 1 میل دی مسافت دور ہو جاندے نے چوتھا نقصان پورے معاشرے تے ہوندا ہے اللہ فرماندے نے بما کسبت ایدی الناس ظہر الفساد فی البر والبحر اے پنڈاں تے دیہاتاں تے شہراں تے خشکی تے تری دے اندر جڑیاں بیماریاں ود رہیاں نے جڑیاں پریشانیاں تے ٹینشناں ود رہیاں نے او دی اصل وجہ کی ہے اے بندیاں دے گناہ نے گناہاں دی وجہ تو بد امنی تے بے سکونی ہوندی ہے اور پنجواں نقصان کی ہوندا ہے معاشرے دے حوالے نال اے تے بندے دی زمین تے بھی قبر تے بھی مٹی تے بھی گناہاں دا اثر جاندا ہے لہذا انہاں گناہاں تو بچنا ہے سب تو پہلا گناہاں دا اثر جڑا سب تو بڑا گناہ ہے او شرک ہے دوسرا گناہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مخالفت ہے اگلے جمعے تو انشاءاللہ اس حوالے نال چند گزارشات پیش کراں گا اللہ کو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے توبہ کر گھن وقت ونجانا
زندگی دا اعتبار نہیں توبہ کر گھن وقت ونجانا زندگی دا اعتبار نہیں موت دا ذائقہ چکھنا پوسی ہو سکدا انکار نہیں ہو سکدا انکار نہیں دنیا دے آئے مال جگیرہ لوگ بیگانے چاوے سے دنیا دے آئے مال جگیرہ لوگ بیگانے چاوے سے موتے کفن دی چادر دے کے قبری ہیٹ سماوے سے قبری ہیٹ سماوے سے ہر شے دی پوچھ گچھ ہو سی ہر شے دی پوچھ گچھ ہو سی کہیں دا حق تو مار نہیں کسے دا حق تو مار نہیں توبہ کر گھن وقت ونجانا زندگی دا اعتبار نہیں زندگی دا اعتبار نہیں کرنا یار غرور تکبر تو سامان فنا دائے کرنا یار غرور تکبر تو سامان فنا دائے کچھ تینے اختیار چکینی تو محتاج اللہ دائے تو محتاج اللہ دائے فخر تے یار وڈائی کرنا مومن دا کردار نہیں توبہ کر کے وقت ونجانا زندگی دا اعتبار نہیں زندگی دا اعتبار نہیں قبر ہے روز آوازاں دی کلڑی تے سنسان ہمیں قبر ہے روز آوازاں دی کلڑی تے سنسان ہمیں کلڑی تے سنسان ہمیں عمل دا دیوا بال کے ہمیں ناٹا بہ ویران ہمیں نہیں تے بہو ویران ہمیں نہیں تے بہو ویران ہمیں کوئی نہ ات فریاد ہے سندا کوئی نہ ات فریاد ہے سندا تیری چیخ پکار نہیں توبہ کر کے وقت ونجانا زندگی دا اعتبار نہیں اے روز جنازے چیندے پے ہیں روز جنازے چیندے پے ہیں سن دے روز اعلان ہی سے سن دے روز اعلان ہی سے وانگ مسافر دنیا اندر ڈولی دے مہمان ہی سے وانگ مسافر دنیا اندر ڈولی دے مہمان ہی سے ولوی ساڑے دل تو لاندھا ولوی ساڑے دل تو لاندھا دنیا دائے پیار نہیں توبہ کر کے وقت ونجانا زندگی دا اعتبار نہیں زندگی دا اعتبار نہیں موت دا ذائقہ چکھنا پوسی ہو سکدا انکار نہیں توبہ کر کے وقت ونجانا زندگی دا اعتبار نہیں زندگی دا اعتبار نہیں اللہ پاک عمل دی توفیق عطا